جی میں کوئی خام اسی بیان کریے نا، ایک ساڑے نوجوان ہے مدثر دا نام ہے تاندلا منڈی دا، وہ کچھ عرصہ پہلے آل حدیث ہوئے، میں اتھے گیا تقریر کرن تو انہیں کہا جی ایک تو بندہ ملا ہونا ہے وہ خواب دے نال آل حدیث ہوئے، میں کہا وہ کہڑا ہے، وہ لے آئے انہوں ملایا، میں کہا تو دس میں تینوں کی خواب ہے، بطور دلیل نہیں ویسے ایک بطور واقعہ تو سنانا، وہ کہنے لگا جی میرا باپ جڑا بہت بڑا پیر ہے ساڈا اتھے دربار شریف ہے، تو دی اسی مجاورہ بڑے جدی پوچھتی تو اللہ نے سمجھ دیتی ہے، میں کہا ہویا کہ یہ میں دعا کردا سا کہ یا اللہ جڑا حق مسئلہ کی میں عطا کر دے، دعا کردے کردے ہمیں میرے دل تڑپ سی دعاواں پڑیاں تو میں دعا کردے کردے سو گیا، میں خواب مصطفیٰ دی زیارت ہوئی، جڑا ایویں لگا نا جب نبی علیہ السلام ساڈے گھر تشریف لائے، جو دروازہ تے آپ میں ویکھیا تے میں دسیا بھائی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تشریف لائے، جو ہی ساڈے گھر تشریف لے آندے گئے نہ خواب وچ تے ادھروں اذان دی آواز آئی، اللہ اکبر اللہ اکبر، ہم نبی علیہ السلام نے اذان سن کے بیٹھا تھے کوئی نہیں، آپ نے فرمایا چلو پہلے نماز پڑھی، اسی نال ٹور پہ میرا ابا جڑا مجاور وہ بھی نال ٹور پہ سارے ٹور پہ مسجد آ نماز پڑھ، اگے مسجد انہوں نے گھر دے قریب اہل حدیث ہیں وہ کراس کر کے نا دو گلیاں اگے ولا کے انہوں نے مسجد اتوں جا رہے ہیں، جب مسجد اہل حدیث کول آئی نا جب نبی علیہ السلام مڑے خواب اندر مسجد اہل حدیث، تو میں اس کی ماں بوب جی ادھر نہ جاؤ کیوں جانے اے جانے بھابیاں دی، نبی پاک نے فرمایا تہاڈی اگے ہوگی میری تے ہی تسی اگے پڑھاؤ میں تے اتھے ہی پڑھنی، آندا بس اے الفاظ ان جاگ آ گئی ہون، ابا جی نے بڑا ماریا بابا پتر اسی گدی نشین ہونے، میں کہ ابا جی گل سن لو، میں تے آپ خواب محبوب نو جاندے ویکھ لیا، ہن میں باہر نکلنا اس مسجد چوں،